عربی والعجم نماز پڑھ کے باہر آنا تے بچیاں نو حضور نال پیار کرنا. قول اندوالی نے کتے بچے تے سر تے پیار دے کے گزر جانا. کسے نو سینے نہ لگاؤ لینا, کسے نو بوسا دے دینا. حدیث پاک کی چاہتا ایک صحابی دے سر دے وال پیران تک لمبے نہیں. کسے نے پوچھے ایڈے لمبے وال کیوں رکھے نے؟ فرمایا 55 بچیاں پیا کھیل دانسا کملی والے پیار دے کے گزر گئے. میں ساری عمر وال ہی نہیں کٹائے جنہاں نو محمد ہاتھ لگ گئے. تھوڑا جا ہولا بولو باہر آواز نہ چلی جائے. میرے سائیاں منو بڑی سونی بلاؤں دی جا سکھائی مگر ویلا نہیں جگھانا والا. حاجی صاحب دنیا داراں دے سون دا تے اللہ والے دے جاگن دا ویلا. پچھلی راتی رحمت رب دی کرے بلند آوازہ بخشش منگن والیاں کارن کھلا ہے دروازہ. بس میں وقت دے تقاضے کے مطابق گل کرے. حضور نماز پڑھ کے باہر نکلے نا, اتنا پیار بچیاں نال حضور دا, بچیاں دا اتنا پیار کہ جڑے بچے دی نگاہ حضور دے چہرے تے پانی نا اولے باقی بچیاں نو ہاتھ لگا کے کہنا ساڈا کملی والا آ گیا جے. او بیکو ساڈا کملی والا آ گیا جے. ساڈا کملی والا جدایا بولے ساڈا کملی والا آ گیا جے. ساڈا کملی والا آ گیا جے. حدیث پاک کی جاندا ہے اے جڑے مسجد نبی دے باہر بچے کھیل دینے انہاں دی کوئی یہودی دا بچہ بھی کھیل دائے. جدو مسلماناں دے بچے دوڑ دینے کہتے ہیں ساڈا کملی والا آ گیا جے. او یہودی دا بچہ بھی دوڑ دائے او بھی کہتا ساڈا کملی والا آ گیا. یا رسول اللہ یا علی ساڈا میں دعا کرنا یاد ہے جڑا اچھا بولے آج سونا دے خواب چاہے صبح جدھر جاوے پھر اے یا کہ ساڈا کملی والا ساڈا کملی والا اجے نہیں سارے بولے. کئی بیلی گھروں صلاح کر کے ہوندے نے اج مولوی ٹیل والے میں نہیں بولے. جدی ماں نے اللہ بلڑ باوے دی لوری تے پالے چپ روے تے جنوں لگدا میری امی نے مینوں درود تے نعتاں دی لوریاں تے پالیا. تو سنی ماں دا پتر بولو سبحان اللہ. ساڈا کملی والا بس لمبی بات نہیں کردا. شارحین فرماندے نے بس یہ نام سی عبد القدوس. پیار انہاں نبی کریم نے کردا کہ جدو حضور علیہ الصلوۃ والسلام حجرے چوں نماز پڑھن واسطے باہر آندے نے پانی دا لوٹا بھر کے پہلے کھڑا ہوندا نالے سرکار نو وضو کراندا ہے تے نالے سرکار دے چہرے دی دید کردا ہے. جدو نبی کریم اپنے نالے پاک اتار کے مسجد جاندے حضور نماز پڑھ دے تے او باہر کھلو کے نا تے یار دیاں دعواں ویکھدا رہندا ہے. گرمیاں دے دوپہر ویلے جدو لوگاں دے بچے کھیلن نہیں آندے دروازہ کھٹکا کے کہندا آؤ کھیلیے تے لوگاں دے بچے نو کھیڈے لگا دیندا تے آ مسجد نبی دی دیوار نال ٹیک لگا کے نا تے ماہی دے حجرے ول ویکھدا رہندا کدوں باہر آؤ جے کدوں باہر. میرا دل کردا میں تانوں حضرت پیر سید حیدر شاہ تاجدار کلتو شریف دی بارگاہ چلا چلا. حضرت پیر حیدر شاہ کلتو شریف والے فرماندے نے عشق لگا سکھدا کھیڈ دینو کھیڈا بھول دیا بھول دیا بھول گئیاں میٹھی کیتی سی طرح بھولے لوالی انہوں بیخ دیا بے خدیا کھل گئیاں کجل پایا سیار دے اے ویکھنے لئی ہنجو ڈل دیا ڈل دیا ڈل گئیاں. علی حیدر شاہ علی میں نہیں رلدی
اتھے کئی سونیاں رل دیاں رل گئیاں عشق لگا سی کھیڑاں کھیڑ دینوں کھیڑاں پھول گئیاں اس بچے دی راتاں دی نیند کئی تے دناں دا آرام گیا عمر چھوٹی عشق وڈا لگ گیا صوفیاء بیٹھے نے اہل تصوف اہل دل بیٹھے نے میری بات آسانی نہ سمجھ آون اہل دل نے آکھیا کہ عشق دی 3 نشانیاں ہو دیاں کنیاں سارے بولو کتنی عشق دی پہلی نشانی ہوندی ہے رنگ زرد دوسری آہ سرد تیسری چشم تر جنہوں عشق لگ جو دا رنگ پیلا پہ جاتا ہے رنگ زرد آہ سرد جدو بھی بول دے نا تے ٹھنڈے ہو کے تے ہواں بھر دے چشم تر جدو بھی ویکھو گے اکھاں تے اتھرو تر چشم نام ویکھو گے میاں صاحب نے فرمایا نا عشق جنہ دی ہڈی رچیا رونا کم انا ہی وہ مل دے روندے وچھڑے روندے ٹر دے راہی عشق چ ملدیاں بھی رونا پیندا تے وچھڑیاں بھی رونا پیندا کملی والے ایک دل نماز پڑھ کے باہر ہے بے کیا یہودی دا بچہ کوئی نہیں کملی والے گزر گیا دوسرا دیاڑا آیا بے کیا یہودی دا بچہ کوئی نہیں جدو تیسرا دیاڑا آیا میرے آقا بچیاں دکھلو گے فرمایا بچیوں میرا یار کتھے بچیاں کی دی کملی والے یہودیاں دا بچہ آج دل دل گزرے بڑا بیمار ہے او دے ماں باپ بڑے پریشان نے فرمایا صاحب آؤ میرے یار دا پتہ لگے آئیے انہوں دس کے آئیے بے لجیاں نل نہیں لائی لج پانا نل لائی میرے یار دا پتہ لگے آئیے ادھر سرکار ٹر پہ ادھر بچے دی کی حالت ہے آج 3 دن گزرے بچہ بے ہوش ہے بوہ بولدا نہیں تے اکھ کھولدا نہیں ادھر سرکار ٹرے نا حدیث پاک چاہندا ادھر بچے دا آخری ویلا آیا بچے اکھ کھولی تے ماں دی چیخ نکل گئی ماں متھا چوم کے کہندی تیری ماں مر جائے دس کی کھانا تے کی پینا آج 3 دن گزرے مینوں کسے ماں بھی نہیں آکھیا پاپا واندا چ کھلو کے روئی جاوے بچہ دروازے ول ویکھ کے روئی جاندا ہے باپ نے سینے لگا گیا کہ پترا رونا کیوں ہے چھوٹی جی عمرے کڑے روک لگا لینی آجا طبیب کل لے چلا آجا حکیم کل لے چلا بچہ کہنے لگا بابا جڑے روک مینوں لگ گئے نے حکیم کل علاج نہیں رب دے حبیب کل علاج باپ کہنے لگا بچہ رونا کیوں ہے کہنے لگا بابا میں ٹر چلے جلدی کر میرا یار بلا کے لے آیا میں جاندی وری یار بیکھنا انہوں خیال آیا تو مسلمانہ دا بچہ یار ہوئے گا کہنے لگا پترا تیرا یار کون ہے کہنے لگا بابا میرا اوہی یار ہے جیڑا جگ دا بھی یار ہے رب دا بھی یار جگ دا بھی یار تے رب دا بھی یار باپ نے غصے نہ ویکھے ایڈا چھوٹا ہو کے ایڈی اونچی جگہ نہیں لائی ماں رو کے کہنے لگی ماما ہی ہوندیاں نے کہنے لگی میرا پتر ٹر چلے جلدی جا جڑا بھی دا یار انہوں بلا کے لگے خدا باپ روندا دروازے وال دوڑے اچانک خدا باپ دروازے چ رک گیا بچہ کہنے لگا بابا جاندا نہیں کہنے لگا کی جاواں مسلمانہ دا نبی ہے پتہ نہیں ساڈے گھرے آوے کہ نہ آوے کہنے لگا بابا او بڑا لجپال ہے انہوں جیڑا بلاوے جدوں بلاوے جتھے بلاوے او آ جاندا خدا تے غلام قبر چ ٹر جاوے اوتھے بھی بچا بنا جاندے خدا باپ گلی چ نکلے تے ادھر حضور آ گیا
کہنے لگا مسلمانہ دے نبی ذرا جلدی آویں میرا پتر ٹر چلے. حضور فرمایا چل میں اپنے یار دا پتہ ہی لینا رہا سا. ادھر بچے دی روح پرواز کر رہی, ملک الموت آ کے دروازے تے کھڑے. کہ بچہ کہنے لگا 2 گھڑیاں ٹھہر جا تکبیریں لگیاں نو توڑ نبھالن دے خود جان حوالے کر دے سا اس جان دا مالک عالم دے. اچانک بچہ اٹھ کے بیٹھ گیا. ماں کہنے لگی وے لیٹ جا کی آیا. کہنے لگا ماں میرا یار آ گیا. ماں کہنے لگی وے لیٹ جا کوئی نہیں آیا. کہنے لگا ماں خوشبواں پیاں دس دیا نے آ گیا. سرکار دروازہ کھولیا, بچے دی چیخ نکل گئی. کہنے لگا ماں آؤ میرا ماہی آ گیا. سرکار نے آ کے اس بچے دا سر گودی چ رکھا تے حضور فرمایا ساری زندگی میرے راما چی گزار کے ٹر چلے آئے. جاندی باری پڑھ میرا کلمہ, میں تیرا نہ وعدہ کرنا میں قیامت میں جنت نہیں جانا جب تک تیری شفاعت کر کے باں پھڑ کے نال نہ لے جاواں. امام بخاری رحمت اللہ علیہ فرماتے ہیں اس بچے نے آخری ہچ کے دی نا تے انہیں ماں وال ویکھیا تے ماں دی چیخ نکل گئی. انہیں باپ وال ویکھیا تے باپ رو کے کہندا پترا جو تیرا یار کہندا اوہی کری جا. اس بچے نے نبی دے مکھ تے اکھ رکھی تے دی روح پرواز کر گئی, نالے کلمہ پڑھ لیا. میرا ایمان کے اندر روح بھی جاندی آیا آخری اللہ سجنا اسا توڑ نبائی تے جان تیرے نا لائی. جے تو راضی ہو جاویں تے مل گئی کل خدا. فرمایا الحمدللہ الذی انقذہ من النار. فرمایا شکر ہے اس رب دا جن نے محمد دے صدقے نو دوزخ دی اگ تو بچا لے آئے. فرمایا صحابہ اس بچے دے کفن دفن دا انتظام کرو, دا جنازہ میں محمد آپ پڑھاواں گا. مدینے دی گلیاں چ اس بچے دا جنازہ ٹریا. عاشق کا جنازہ ہے ذرا جھوم کے نکلے, محبوب کی گلیوں سے ذرا گھوم کے نکلے. کوہرام مچ گیا مدینے دی گلیاں وچ. صحابہ روندے بچے دے جنازے نال جا رہے. حدیث پاک چاہندا نبی کریم اپنے پیراں دی ایڑیاں اٹھا کے تے اپنا پار چل دے. تھوڑی دیر گزرے تے حضور اپنے پاپ مبارک اٹھا کے انگلیاں تے ٹر دے. کسی عرض کیتی مدینے دے ماہیا جے پیراں چ تکلیف ہے موڈیاں تے آ جا. وہ کہ فرمایا پیراں چ تکلیف نہیں, میرے یار دے جنازے چ فرشتے نے آئے نے پیر رکھن دی جگہ نہیں پئی ملتی. جنازہ میرے نبی نے پڑھایا. دفن دا ویلا آیا, حضور بچے دی قبر وچ اتر کے فرمایا لیاؤ مینوں ہتھی ٹوراں. جنوں ہتھی مرشد ٹور دے راہ سمجھاؤن دی لوڑ ہی نہیں. بچے دی لہہ دے چڑھا کے جدوں سرکار مٹی پا کے قبر بنائی, صحابہ اس درد نہ رو رہے. پر حضرت ابو ہریرہ تے انج روئے کہ لوگا پوچھا ابو ہریرہ بچہ تیرا کچھ لگدا ہے؟ فرماندے نے لگدا کچھ نہیں. پوچھا انج کیوں رونا ہے؟ فرماؤ دے مقدرہ تے ناز کر کے رونا. واہ اوے بچیا نماز تو نہیں پڑھی, روزہ نہیں رکھیا, حج نہیں کیتا, زکات نہیں دتی, ایک یار دا عشق کما کے ٹر چلے ہیں تے یار ہتھی جنازہ پڑھا کے ہتھی دفن کیتا. فرماندے نے بس ایو تے خیال ہوندا کاش اج تو نہ مریا ہوندا کدے میں ہی مر گیا ہوندا. تیری جگہ میں مر جاندا. جنہ پڑھیاں عشق نمازاں او کدی نہیں مردے. مرداں دے درباراں اُتے آ ویکھ لے دیوے بل دے. پتہ لگیا جڑا رسول دی اتباع تے رسول کریم علیہ الصلوۃ والسلام دی محبت دا رنگ چڑھا لے نا, اللہ فرماندا فتبعونی یحببکم اللہ. وہ نماز روزے حج زکاتاں وچ کوتاہی بھی ہو گئی ہوے, یقین کر محبت پکی ہوے نا تے عشق پکا تے یار نال عقیدے پکے ہون تے گزارے ہو جاندے. تے بعض دفعہ نمازاں والے تے عبادتاں والے پیچھے رہ جاندے تے زیارتاں والے اگے گزر جاندے. اللہ تعالیٰ ساری حاضری قبول فرمائے, حضور دی سچی پکی غلامی تے محبت نصیب. آمین. واخر دعوانا